اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی لجپال اقبال کمال ہوئی اے لج پرور لج پالا تے کو رب اکبر محبوب بنے سرور مخدوم نرالا منگال اساں بے حالیاں دی سوڑا چند مطلب دا لالا آزاد قبر وچ منہ دکھلاویں واللیل دے زلف والا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس